مہینوں تقریباً 15 دن گزرے 15 بھی نہیں گزرے آلی تے میں الحمدللہ عراق دی حاضریاں دے کے آیا قسم خدا دی امام حسین پاک دے دربار پاک تے ہی بانگ نال صلات مولا علی پاک دے دربار تے بانگ نال صلات امام ابو حنیفہ پاک دے دربار پاک تے امام موسیٰ کاظم پاک سونے یاری والے پیر بیٹھے تو چور چوری کرے ہاتھ کٹو مولوی جھوٹ بولے زبان کٹو تحقیق کراؤ جاگ دے بیٹھے میں سونے نو سبق سنائی ہے اساں تے تواڈی نبت تے ہاتھ رکھی ہے اے گل ہن جڑی کرن لگا اے سارے نو آمدی لیکن چلو مینوں وچ شاید کوئی لاپ پوے کوئی شاید بابا مجذوب اساں تے سمجھ رکھیا با جیڑا سارے کپڑے لا دے اوہی مجذوب جیڑا ڈھیر پا لوے اوہی مجذوب اے نہیں مجذوب دی نشانی اعلی حضرت علیہ رحمت فرماندے مجذوب وہ ہوندا ہے جے دی کانڈ دے پچھو درود چ پڑھو کانڈ پھیر ونجے درود پڑھن والے نو کانڈ نہ کرے جاگ دے مجذوب مست الست ایک سالک ہوندہ ہے ایک مجذوب ہوندہ ہے جیڑا راہ ہدایت تے تصوف والا راہ شروع کرے تے اتو تجلی پوے تے کلیم اللہ پاک والا فیضان آوے او مجذوب ہے جیڑا راہ طریقت نو عقل دے نال نال ہوش دے نال نال تے کیتی رکھے اونوں سالک مجذوب روے کھلوتا لوکاں کیوں یہی انار کلی دا بازار ہے وڈا بازار ہے تے بازار ہے رومن کیوں یہی کو خریت میں رہتا لاؤں نہیں کیوں روؤں اس کہ بڑا وڈا مسئلہ لئی کھلوتا ہم تے حال نہیں پیا ہوندہ کیڑا بھائی یو بندیاں دی رب نال صلح ودا کرائی کام تا چنگا چاہی ودا ہے تے کتھو تائیں اپڑے ہیں اس کہ بعد نیڑے تا لگ گیا رب نو منائی کھلوتا تے بندے نہیں پہ میں نے انہوں روپیاں دی خار مستی لگی ودی ہے تے ڈاڑیاں منٹا کار کھلوتا نہیں پہ میں نے دوے دے نٹونے تے اوہ بڑھا بابا مجذوب قبرستان ہے موڑ رو بے کھو کیوں ہے اوہ کالا علا مقصد لئی کھلوتا ہون کی تھوتائیں اپنے اس آکے ہونے قبر آلے مننی پہ نہیں او نو منے اور مرضی نے میں تا جو کچھ آخنا آخ بیٹھا اور مرضی نے جی دے ٹھیل جا جاگ دے بیٹھے میں نے حضرت صاحب رو فرمایا بھائی شان صحابہ پاک تے شان آل بیت پاک کوئی عمدی ہوئی تو سنا لیں سنا لیں نہ بھلا جی نہ دے صدقے کھم دے ودیاں امام الانبیاء نبی پاک علیہ السلام دعا دے ہاتھ چاہے اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما اے اللہ میں حسن حسین نال پیار کرنا مولا تو بینا نال پیار کر جڑا میرے نواسیاں نال پیار کرے تو انہاں نال بھی پیار کر الحمدللہ